ایہہ ناظرین، مجھ اج ہنڈا سکوٹر جتیا۔ جی ہاں، تسی بالکل ٹھیک سنیا۔ اسی مجھ نے ہنڈا سی سی 125 ماڈل جتیا۔ ہنڈا۔ السلام علیکم ناظرین، سناؤ کیہڑے رنگاں چوں؟ امید ہے تسی تکڑے ہوسو کہ جیسا کہ تہانوں دسیا کہ ہک مجھ نے ہنڈا سی سی 125 ماڈل جتیا۔ اوہ کیویں جتیا، کس طرح دی کھیڈ آہی، ایہہ ساری تفصیلات تر اس ویڈیو دے وچ تہانوں کلیئر کرنی۔ اونج تاں پنجاب دے وچ بڑیاں انوکھیاں انوکھیاں کھیڈاں ہوندیاں، پر اس کھیڈ نے اج ویکھن آلیاں نوں حیرانگی کر دتی، کیونکہ ناظرین، عوام جتنے تجسس دے نال میرے سمیت دیکھ رہی ہن کہ دیکھن آلے دا دل ہی حیران ہو گیا اور کھیڈن آلے دا اکو ہی۔ اس کھیڈ دی خاصیت ناظرین ایہہ آ کہ ایہدے وچ مجھاں نے حصہ لینا ہوندا انساناں دے نال نال، جس طرح کھیڈاں دے وچ عموماً حصہ لیندے نیں، کرکٹ، فٹ بال، جیسا کہ ادروائز کھیڈ ہوندے نیں، نیزہ بازی، ہاکی وغیرہ، ایہہ اس طرح دا کھیڈ نہیں۔ اس دے وچ ہر بندے نے آپو اپنی مجھ دتی حصہ۔ باقاعدہ ایہدا ٹورنامنٹ کران توں پہلے انہاں انج ہی سمجھ لو کہ پنجابی زبان وچ ٹورنامنٹ ہویا۔ انہاں کران توں پہلے جناب 30,000 انٹری رکھی۔ ساڈا پنڈ چک سیداں، اتھے جناب ڈیرہ بختور کا کھوہ، اوہدے وچ اس ایونٹ دا آغاز ہویا۔ سادے لفظاں وچ سمجھاؤن دی کوشش کردے ہاں۔ تے اس آغاز دے وچ جناب جیہدا سب توں زیادہ بھینس دا دودھ ہونا، اس ہی جتنا۔ اس توں بعد جناب مقابلے دی فہرست دا نمبرنگ آئی، نمبرنگ توں بعد جناب پتہ چلیا کہ دھپ سڑی دی ٹیم آ، اوہ جت گئی آ۔ انہاں دی منجھی نے جناب 27 کلو تے 600 گرام دودھ دتا، سب توں زیادہ انہاں دا دودھ ہے۔ جتن آلی ٹیم ناظرین، یقین کرو کہ اتنا خوش ہو گئی، انہاں دیاں دھمالاں ویکھ کے عوام حیران رہ گئی، کیونکہ ایہہ الگ ہی کھیل ہے، انوکھی کھیل ہے۔ پنجاب دے وچ اس طرح دا کھیل ہون تے ویکھن آلیاں دا، کیونکہ ناظرین، پنجاب دے وچ اس طرح دے کھیل ہون، کھیڈن آلیاں دا باہلا دھیان ویکھن آلیاں دا ہوندا کہ کی ہو رہیا تے کس ٹائم the result ہونا۔ خیر، رزلٹ آیا، اس توں بعد اناؤنسر صاحب نے اعلان کیتا کہ جناب دھپ سڑی دی ٹیم جت گئی ہے، انہاں دا مجھی دا دودھ سب توں زیادہ۔ تے اس توں بعد جناب انہاں دے ناں ہویا ہنڈا سی سی 125 ماڈل۔ 125 ماڈل جناب سی سی انہاں لیا۔ اس توں بعد انہاں دیاں ٹیماں تے انہاں نے رل مل کے جھمر، پنجابی کلچر دے حوالے نال جس طرح جھمر، سمی، دھمال، ہانگرے وغیرہ انہاں مارے تے اپنے نچ کود کے ہسدے کھیڈدے اپنے گھراں راہ پے گئے۔ کھیڈاں اونج تاں تہانوں دسیے ناظرین، پنجاب دے وچ بڑیاں بڑیاں ہوندیاں۔ گزشتہ دناں جیسا کہ تسی ولاگ ویکھیا ہے نیزہ بازی دا، نیزہ بازی توں بعد جناب وساکھاں توں پہلوں پنجابی کوئی انج آر دی شے لازمی چھڈدے نیں، جیہدی یادگیری توں انہاں نوں وساکھ وڈھنا تھوڑا سوکھا ہو جاوے۔ ایہہ او مجھ جس جتیا ہنڈا سی سی 125 ماڈل۔ اس توں بعد جناب عوام خوش باش ہو کے سٹیج تک کھڑی ہوئی تے انہاں ساریاں ٹیماں نال کیتا الوداع۔ تے تسی اپنا تے اپنے پیاریاں دا رکھنا ڈھیر ڈھیر سارا خیال۔ ملدے رہساں گے انشاءاللہ تعالیٰ رونقیاں ویڈیو دے نال۔